وحده وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا ومغوانا ومرجانا محمدًا عبده ورسوله أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين بسم الله الرحمن الرحيم إن خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مدى يا واسع الكرم يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا انني في بحر هم من مغرق قد يدي ساحل لنا اسقالنا لي حر الوباء الحاتم المصطفى والمرتضى وابناهما والفاطمة يا علي أدركني في سبيل الله يا شاه نجف أدركني في سبيل الله يا سيد الأولياء أدركني في سبيل الله امداد كن اگر جو غم آزاد كن دردین دنیا شاد دنیا منصور اعظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کی سارا پیر کامل کاملان را رحما حمد و ثنا درود نبی پاک صاحب الاولاد فخر درودار باعث تخلیق کائنات جان کائنات بلکہ جان جہان کائنات امام الانبیاء فخر الانبیاء سید الانبیاء سرتاج الانبیاء احمد مجتبی جناب محمد مصطفی سارے کہو ذرا صلی اللہ علیہ وآلہ وسلم حضور دی بارگاہ ناز دے اندر ہدیہ درود و سلام نذرانے عقیدت پیش کرنے تو بعد میں دو جگہ تو قرآن پاک دے چند کلمے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے سورہ بقرہ دے پہلے کلمے میں پڑھے نے بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ الف لام میم شانہ نے مصطفیٰ دی یہ خزانے ایڈے وڈے نے میں اکثر یہ گل کرنا ہوں الف لام میم یہ خزانے ہی ایڈے وڈے نے کہ خدا تے مصطفیٰ تو علاوہ کائنات کوئی جان پہ نہیں جی کوئی جانتا ہوں تو کم از کم یہ تھلے کچھ لکھتا تو صحیح نہ یہ ترجمے یہ تفسیر مفسرین کرام نے بھی تفسیر وچ لکھیا الف لام میم ذالک الکتاب لا ریب فی ایو کلام ایو کتاب ہے جدے وچ شک دی گنجائش اللہ فرما رہا ہے مولوی ہوراں دی گل ہوے تے اسی شاید انہوں نہ منیے لیکن اللہ کریم دی گل ہے فرمایا ذالک الکتاب لا ریب بولیے ذرا لا ریب ایو کتاب ہے جدے وچ شک نہیں شک تے بڑی دور دی گل ہے شک دی گنجائش بھی بولیے بولیے شک دی گنجائش بھی نہیں ہدل للمتقین اللہ نے بڑے سونے جملے ارشاد تھا قربان جائیے محمد عربی دے اس لجپال رب تو ہدل للمتقین
متقین، اللہ فرماندے نے اسا متقین واسطے ہدایت، کدے واسطے؟ بولیے بولیے ذرا، سمجھ آ رہی ہے؟ ہدلل متقین، اسا متقین واسطے ہدایت بنا کے نازل فرمائیے. اچھا قرآن کی ہے حضرات گرامی قدر، ہر نبی نو اللہ نے صحیفے عطا فرمائے، ہر نبی، لیکن چار معتبر کتاباں خالق کائنات نے معتبر اپنے رسولاں نو عطا فرمائی، جنہاں وچوں حضرت داؤد علیہ السلام نو زبور شریف عطا فرمائی، حضرت موسیٰ علیہ السلام نو اللہ نے تورات شریف عطا فرمائی، حضرت عیسیٰ علیہ السلام نو خالق کائنات نے انجیل پاک عطا فرمائی، اور جناب محمد مصطفیٰ، اینج نہیں ہے ڈٹ اللہ تے تجھے سونے دے ناتے تے ڈٹ اللہ نہ بولے آتا، جناب محمد مصطفیٰ حضرت داؤد علیہ السلام نو دی آواز بڑی پیاری سی، پھر آپ نو کتاب دیتی، داؤد پاک لے کے آ گئے، حضرت موسیٰ پاک نو فرمایا موسیٰ تانوں کتاب دینی ہے، جی مولا، فرمایا انج کرو 40 دن روزے رکھو، توجہ کرنا تھا کینوں رب فرما رہا ہے؟ اچھا بات سمجھنے والی بات ہے، میں اس مقام پہ آ کے ایک بات سوچن تے بڑا مجبور ہو گیا کہ کلیم اللہ نو کتاب دین تو پہلے پہلے 3 روزے رکھائے، پھر فرمایا 10 اور رکھو، 10 اور رکھو، پتا چل گیا رب بھکھیاں رکھ کے باطن دی صفائی کروا کے پھر رب نواز دے، یہ انبیاء دا تے ایک بہانہ ہے، نبیاں دا تے ایک بہانہ ہے، حقیقت دے انبیاء دی سیرت تو بنی نو انسان نو سکھنا چاہیے، فرمایا روزے رکھو، روزے رکھے 40، جناب موسیٰ پاک نے اللہ نے تورات عطا فرما دی، عیسیٰ پاک نو اللہ نے انجیل عطا فرما دی، انجیل شریف عطا فرما دیتی، لیکن جدو واری آئی نا سونے بابا، جدو واری آئی نا آمینہ دلا، جدو واری آئی نا حبیب خدا دی، جبریل عرض کیتی مولا ان یار نو بلانا نہیں، ذرا میرے وال ویکھو تو جو یار انج نہیں، سمجھ آ رہی میری آواز دی؟ سمجھ آ رہی ساری سب نو آ رہی؟ فرمایا جبریل عرض کیتی مولا، کیونکہ جبریل پاک وہ نے جڑے آدم علیہ السلام تو لے کے 124,000 ہر نبی کو رب دا پیغام لے کے آئے، تے جاندے سن ہر نبی دے دربار، ہر نبی دے ادب نو جاندے سن، تے یہ بھی پتا سی کہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سارے نبیاں تے رسولاں دے امام نے، یہ بھی جاندے سن سارے نبیاں تے رسولاں دے امام نے، تے جدو محبوب دیواری آئی پھر کی کیتا ہے؟ توجہ کرنا، جدو محبوب دیواری آئی تے جناب جبریل پاک نے عرض کیتی مولا ہن محبوب نو نہیں بلانا، نہیں سمجھ آیا، ہن محبوب نو ویکھو نا، بڑا توجہ کرنا ذرا، بڑا چھوٹے نو جدو بھی کوئی مقام دیندا ہے بلا کے دیندا ہے، وہ خالق ہے ساری کائنات، نبی رسول صحابی تابی اہل بیت اولیاء کاملین امام سارے اون دی مخلوق نے، جب تم محبوب دی باری آئی تو جبریل عرض کیتی مولا ہن بلانا نہیں، فرمایا نہیں، فرمایا نہیں، اللہ کیوں؟ فرمایا قانون بدل گئے، بولیے پھر بولو ذرا، قانون بدل گئے، اللہ قانون بدل گئے نے کہ 120,000 نبی تے قانون ایک، توجہ کرنا ذرا، 120,000 حضرت آدم تو لے کے جناب عیسیٰ تک قانون ایک، تے یار دی واری آئی تے قانون بدل گئے، فرمایا ہاں جبریل او یار دے صدقے نبی بنائے نے، تو کسے دا مقام کلیم ہے، کسے دا کلام جناب والا خلیل ہے، کسے دا کلام جناب والا مقام روح ہے، کسے دا جناب والا کلام کوئی ہے، لیکن اے میرا محبوب ہے، سبحان اللہ، اے میرا حبیب ہے، سبحان اللہ، اے میرا محبوب ہے، فرمایا قانون بدل گئے، دستور بدل گئے، یار نہ ہون، فرمایا جبریل چل ابن
اج نہیں آ رہے. جبریل چل ابتدا کریے, محبوب نو بلانا نہیں محبوب آیا ہے, آیا محبوب نو بلانا نہیں محبوب آیا کتھے. اقرا بسم ربک الذی خلق. سبحان اللہ سبحان اللہ. اقرا تو شروع ہویا, پیغام ربی شروع ہو گئے غار حرا. ہن یا اللہ بلا رہی ہے, فرمایا نہیں جبریل یار نو بلانا نہیں, یار جدھر جدھر جائے گا قرآن ادھر ادھر جائے گا. فرمایا محبوب جدھر جدھر جائے گا نا, توجہ کرنا برا, جی محبوب مکہ شریف تے قرآن, بولو بولو ذرا, جی یار مکے دیا گلیاں وچ تے قرآن مکے دیا گلیاں وچ, یار مدینے دیا گلیاں وچ قرآن. ہوں میں تینوں صرف اج یہ سمجھانا ہے کہ ایک حرف پڑھیے تو دس نیکیاں کیوں ملدیاں. یہ ایویں نہیں ملدیاں کسے دے نال نسبت ہے. محبوب مکہ دیا گلیاں وچ قرآن, مکہ دیا گلیاں وچ. آؤ ذرا قرآن کو پوچھیے قرآن تو کی ہے, قرآن کو پوچھ لیے. بولو تو صحیح نا, اے 6666 آیتاں سبحان اللہ, یہ کوئی رد و بدل کر سکتا نہیں, کیونکہ رب فرماندا ہے انہوں نازل بھی اسیں کیتا ہے, انہوں نازل بھی اسیں کیتا ہے تے یہ محافظ بھی اسی آپ, انہوں نازل بھی اسیں کیتا ہے تے یہ محافظ بھی اسی آپ. قرآن دس تو اللہ کریم دلا رہے کلا کلام ذالک الکتاب لا ریب فیہ. بسم اللہ الرحمن الرحیم. الف لام میم. ذلک الکتاب لا ریب فیہ ہدى للمتقین. فرمایا اے او کلام ہے جدے وچ شک دی, بولو بولو شک دی, قرآن تو لا رہی بے قرآن تو متقیاں واسطے ہدایت, قرآن اے تے دس تو کی اے. پر دل کو پوچھیا, دل کو پوچھیا, گل پوچھنی ہوگی نا کسی نے تے پتا انہوں کی آخیدا, آخیدا دس. تو جو کرنا اپنے دل کو پوچھ کے تے دس, بڑی توجہ. کسی نے پرکھنا ہوگی نا, کسی نے ویکھنا ہوگی تے انہوں پتا کی ساڈے بابے آتے نے اپنے دل کو پوچھا پلا. بولو تو سین اپنے اچھی بولو, اپنے دل کو پوچھو. اسی قرآن کو پوچھنا چاہیا تے قرآن کہتا ہے میرے نال گل بات کرنا, پہلے میرے دل کو پوچھ لو. لیکن امی قدرا دل کو پوچھیے اللہ دا قرآن تے اے دا دل. بسم اللہ الرحمن مرض جانے بھی تے پھر مرض دا علاج بھی کرے. سبحان اللہ.
مرض جانے بھی تے مرض دا، بولو بولو مرض دا، پھر بولو مرض دا علاج بھی کرے قرآن اندے، میں قرآن بل قرآن الحکیم، فرمایا میں قرآن حکیم ہاں، یہ قرآن آیا کدھر ہے؟ بولیے بولیے بولیے، قرآن آیا کدھر ہے؟ قرآن جو آواز ہے نزل علی محمد، فرمایا میں محمد تے نازل ہوئے، میں سونے محمد تے، اچھی بولو میں سونے محمد تے، عزیزان گرامی قدر توجہ، حضرت موسیٰ دیواری آئی فرمایا تور دے آ جاؤ کتاب لے جاؤ، داؤد دیواری آئی فرمایا مقام خاص دے آ جاؤ کتاب لے جاؤ، عیسیٰ علیہ السلام دیواری آئی فرمایا مقام خاص دے آ جاؤ کتاب لے جاؤ، لیکن قربان جائیے جدو واری آئی اللہ دے حبیب دی، کائنات دے طبیب دی، آمینہ دے لال دی، حبیب پروردگار دی، فرمایا سونے ودو آدم مکڑے والے آ، ولیل دیاں زلفاں والے آ، عالم نشرہ دے سینے والے آ، مادال دے کاجل والے آ، ید اللہ دے گورے گورے، نورانی نورانی، سونے سونے آ، ہتھاں والے آ، تینو آن دی لوڑ نہیں، تو آمینہ دی گود وچو اتر کے قدم مکے دی زمین تے رکھ تے سہی، رب دا قرآن نازل ہو جائے گا، سیدہ آمینہ دی گود جو سونا اتر تے سہی، تے مکے دی زمین تے قدم رکھ تے سہی، مکہ پاک دی زمین تے قدم لے اقسم بهذا البلد، لا اقسم بهذا البلد، اللہ فرماتا ہے منو شہر مکہ دی قسم، کیوں فرمایا وانت حل بهذا البلد، کیونکہ تھے یار دے پیر جو لگ گئے، سبحان اللہ، عزیزان گرامی قدر توجہ، میں صرف یہ دسنا چاہنا قرآن ہے کیڑی عظیم چیز دا نام قرآن، اللہ اکبر، جدو محبوب دی واری آئی فرمایا سونا مکے دیاں گلیاں وچ جانا تیرا کم ہے، قرآن نازل کرنا میں محمد دے رب دا کم ہے، مدینے دیاں گلیاں وچ جانا تیرا کم ہے، مدینے دیاں گلیاں وچ قرآن نازل کرنا میں محمد دے رب دا کم ہے، جبریل عرض کیتی مولا ہن کتاب نہیں، فرمایا نہیں نہیں کچھ قرآن میری مرضی نال، کچھ میرے یار دی مرضی نال، کچھ میرے یار دے صحابہ دی مرضی نال، کچھ میرے یار دی اہل بیت دی مرضی نال، اللہ قرآن کیے، فرمایا میرے یار دا ذکر بھی ہوئے گا، میرے یار دیا یاراں دا ذکر بھی ہوئے گا، میرے یار دے گھر والیاں دا ذکر بھی ہوئے گا، جڑے یار دے نوکر ہو جان گے اس قرآن وچ انہاں دا ذکر بھی، صدیق دی نسبت مصطفیٰ نال اُتے قرآن آ گئے، ایک یار ابو بکر ہے، ایک محمد غارِ ثور ہے، ایک محب ہے، ایک محبوب ہے، اُتے قرآن آ گیا، ثانی اثنین اذھما فی الغار، اے قرآنی جد نوکر دی چولی وچ آقا اپنا سر رکھن رب دا قرآن، ایک پاسے ابو بکر، ایک پاسے عمر، ایک پاسے عثمان، ایک پاسے مولا علی، اللہ دا قرآن رضی اللہ عنہم وردو، ہن جس ویلے ملدے نے آپس وچ کون، ایک دا نام ابو بکر، ایک دا نام عمر، ایک دا نام عثمان، ایک دا نام علی، چارے یار آپس وچ ملن، اللہ دا قرآن آ جائے، اشد علی الکفار رحماء بینہم، سبحان اللہ، محبوب دے یاراں دے رویے دے بھی رب دا قرآن نازل ہوئے، نبی دی ازواج ام المومنین عائشہ صدیقہ دے متعلق، سبحان اللہ، اگر بے ایمان بکواس کرن تے اللہ دا قرآن آ جائے، سبحان اللہ، اللہ دا قرآن آ جائے، میرے نبی دی اہل بیت، اللہ دا قرآن آ جائے، انما
ولا هم يحزنون فرمایا آو ذرا اے ہوئی جنابے والا بندہ بھٹک جائے اللہ دا قرآن پھر آ جائے ولو انہم اذ ظلموا انفسهم جاؤوا فرمایا گناہ کر لیتے تے جاؤ میرے محبوب دے بوئے تے قرآن کیویں رہنمائی فرمایا فرمایا ہو دل لل پھر بولو ہو دل لل ایڈی سونی کلام ہے بولو تو سوئی نا ایڈی سونی کلام ہے آو ذرا مکہ پا کے چلو مکہ پا کے چنا کی کردے سن کے کافراں دا لگدا سی میلا انہاں کی کرنا سارے کافراں دا کیتا ایک جیسا نہیں سی سارے کافر جڑے نے بتاں نو خدا نہیں سن مانتے وچ کچھ بتاں نو وسیلہ مانتے سی جی دی وجہ تو اہل سنت دے تحت کیتا جاتا جی تسی بھی انہاں دی طرح اولیاء نو وسیلہ مانتے وہ اور نے اے محبوب خدا نے سبحان اللہ بے شک توجہ فرمانا ایک دے پھر ویلا ملیا تے صرف وسیلے تے انشاءاللہ گل ہوئے گی توجہ کرنا ذرا ہن اوتھے نہ سارے عرب دے شاعر آندے سن تے جڑا سب تو چنگا شعر لکھدا سی نا اونوں انعام وی دتا جاندا سی تے او دا او شعر جڑا نہ لکھ کے نا تے خانہ کعبہ شریف دی دیوار نہ لٹکا دتا جاندا سی اور سارا سال اتنے لٹکیا رہتا سا اچھا شعر لکھنے عزیزان گرامی قدر بڑے بڑے پڑھے لکھے لوگ سن عرباں میں مسلمانوں نے جا کے سورہ دعا لکھ کے نہ اتنے لا دیتی کافر جس ویلے کٹھے ہوئے انہیں کیا یہ تو کسی شاعر دا کلام ہے ودھا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی انہیں یہ گل کر دیتی اچھا کملی والے کو سیابا آ گئے عرض کی سونا اسی ایڈی سونی صورت لے کے آئے ہاں تو یہاں کہ شاعر دا کلام ہے حضور فرما دے رہے تھی انج کرو قرآن کی سب تو چھوٹی صورت لکھ کے نا اتے لاؤ اتے لاؤ ولید بن مغیرہ جڑا سب تو بڑا شاعر سی نا ہوں میلے کا ویلا آ گیا اتنے وہ کلام کے نال ہی نہ جتنے وہ شعر لکھا سا سب تو بڑا شاعر اس وہ سورہ کوثر لا دیتا سبحان اللہ جس ویلے آ کے نا تو ویندیا ویندیا نا ویک کے کہتا ہے ماں ہا دا کلام البشر اے بندے دا کلام نہیں بولیے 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 کی آتا ہے اے بشر دا کلام نہیں نہیں انہیں کہے کدا کلام ہے بولیے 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 اے کدا کلام ہے اے بشر دا کلام بولیے ذرا ایک بشر دا کلام بسم اللہ الرحمن الرحیم انا اعطیناک الکوثر فصل لربک والہر ان شانئک هو الابتر فرمایا تسی آندے سو اے اللہ دا کلام لا دتا ہے لیاؤ اے دے مقابلے وچ قرآن دی ایک آیت پیش کر کے دسو فرمایا تسی انج دا کلام لیا سکدے بولیے ذرا انج دا کلام لیا سکدے نہیں ویکھو نا کلام رب دا زبان مصطفیٰ دی توجہ فرما ذرا ہن ادھر میں قرآن دی تفسیر قرآن نہ کرنا چاہنا جنوں مرضی پوچھو قرآن کی ہے کہندے اللہ دا کلام ہے بولیے ذرا کی ہے پھر بولو ذرا کی ہے ہن آو اللہ دے قرآن کول پوچھی اللہ اے کدا کلام ہے او تو آواز آئی جان دے نہیں قول رسول کریم سبحان اللہ فرمایا ہے تے میرے رسول کریم دا قول ہے سبحان اللہ مولوی ہوراں دی گل نہیں قرآن دی گل ہو رہی ہے سبحان اللہ فرمایا اے تے میرے رسول دا اچھا گل ثابت ہو گئی ہائے سبحان اللہ یار نہ پھر تے فرمایا پڑھیا نہیں تے پیچھے ما ينطق عن الهوى ان هو الا وحی یوحا فرمایا میرا محبوب اونی دیر تک بولتا ہی نہیں جنی دیر تک محبوب دی زبان تے میں رب نہیں بولتا سبحان اللہ میرا محبوب تے بولتا ہے ناصر چشتی نے اپنا قلم اٹھایا انہیں بھی کمال کر دیتا اللہ اکبر ناصر چشتی کہنے لگا اللہ اکبر فرمایا رخ جد بولتا تے پور وچوں بولدا
ترگن ما ينطق عن الهوى ان هو الا منظر ہوئے گا جدو مصطفیٰ جانے رحمت آپ قرآن پڑھ دے ہونے گے. ایک بندہ سی دوسے دا رہن والا سی تے نا اودا سی طفیل دوسی. کون سی؟ طفیل دوسی. دوسے دا رہن والا سی تے مکے آ گیا. جس ویلے مکے آیا نا تے کافراں دا یار سی ابو جہل ابو لہب عتبہ شہبا شہبا دا سارے دا یار سی. جس ویلے آ گیا تے انہاں پتہ کی آکھیا انہاں کہ اوئے طفیل ادھر بھی جا ادھر بھی جا ادھر بھی جا پر ادھر نہ جا بولو تھی رولے ادو تو نہیں نہیں ہے یہ ادو تو ہی نہیں انہیں آخیا ادھر جاؤ ادھر جاؤ پر ادھر نہ جاؤ بولو تو صحیح نا انہیں آخیا کی آخیا بلا انہیں آخیا ابو جہل ہوئی آخ لگو طفیل ادھر بھی جائی ادھر بھی جا ادھر بھی جا پر یہ جی گلی ہے نا ادھر نہ جائی. انہیں آخیا ادھر کی ہے انہیں آخیا میرا ایک بھتیجا ہے تو جادو کرے تو جہاں وہ کول ٹر جاتا جا ویک لینا تو وہ ہو جاتا بولیے صحیح نہ جہاں انہوں ویک لینا نا ایڈا وہ سونا ہے ایڈا وہ سونا ہے جہاں انہوں ویک لینا وہ ہو جاتا جہاں وہ گفتگو بھی سن لینا نا وہ ہو جاتا ہوں رات پی نا ساری رات سوچتا رہے کتنا کچھ سونا ہوئے گا کون ہوئے گا ساری رات مچلتا رہا دن چڑیا نا تو انہیں بلایا کافر انہیں آخیا گل سنو ادھر آؤ جی انہیں آخیا چلیے ادھر چلیے ادھر آخیا نہیں اتنے نہیں جانا انہیں آخیا نہیں نہیں چلیے تو صحیح نہ انہیں آخیا پھر سارے رواج جب اسی اتنے جانے ہیں نا توجہ کرے جی جب اسی اتنے جانے ہاں نا تو رواج ساڈا ہے کہ اسی کنا وچ روح لے کے جانے انہیں سارے اپنے کنا چ بھی لے روح تو وہ طفیل کے کنا چ بھی روح دے چھڑیا تو جا کے نا انج سونے بیٹھے سن توجہ کرنا ذرا سونے بیٹھے سن تو جس ویلے سونے بیٹھے سن تو سامنے وہ بھی بہ گیا ہوں کنا بھائی تو روح سی نا پر جدو سونا مسکرائے نہیں سمجھے جدو سونا پھلاں نال جنگیرا پردیاں جاندیاں نے پھلاں نال جنگیرا پردیاں جاندیاں نے جدو مدینے والا سونا ہسدا ہے جدو مدینے والا سونا ہسدا ہے مصطفیٰ تبسم فرمان نال رب دا قرآن پڑھن انہیں ویکیا ایڈا سونا ہے تے کلام کڈا سونا انہیں چپ کر کے اپنے کلاں وچ جس ویلے روح کڈیا تے اگے مصطفیٰ جانے رحمت دی زبان پاک تے لفظ کیڑے سن بسم اللہ الرحمن الرحیم قربان جائیے او منظر کڈے سونے ہون گے جدو صاحب قرآن آپ قرآن پڑھدا ہوئے گا جدو صاحب قرآن آپ قرآن پڑھدا ہوئے گا تو مصطفیٰ جانے رحمت دی زبان تے نا یہ لفظ سن یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین انہیں جس ویلے سنیا نا حضور خاموش ہو گئے اٹھ کے کھلو گیا اٹھ کے تے کی آندا سنیا تیرا کلام بڑی دیر ہو گئی سے لے کر پاؤں تک سبحان اللہ
سلے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے اے گفتگو سرکار کی قرآن کی تفسیر ہے ارے سوچتی تو ہوگی دنیا مصطفیٰ کو دیکھ کر ارے وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے وہ بنان والا آپ کڈا سونا ہوئے گا جن نے سونا محمد ایڈا سونا بنایا ہے کچھ ہی بولو نا جن نے سونا محمد ایڈا سونا بنایا ہے وہ سونا آپ کڈا اور قرآن کی عظمت علی شاید رسول قرآن نال پیار کرو اللہ تعالیٰ اپنے قرآن نال اور محبوب خدا نال اللہ سچی محبت کرنے کی توفیق عطا فرمائے آمین بجاہ النبی الکریم وما توفیقی الا باللہ